جیہڑے قلمکار بیٹھے ہو، خصوصاً شعر تے توجہ کریو۔ بھائی جان، خصوصاً شاہ جی، تہاڈی نذر تے میں زیادہ وقت نہیں لینا۔ غزلاں سنا سکدا، کوئی صنف آکھسو انشاءاللہ سنا دے۔ صحیح شعر سماعت کر کہ یہ نہیں رب نے عرش سے یوں ہی اتارا نہیں عباس۔ آخری بندے تک میرا ایک، آخری بندے تک پیغام ہے۔ رب نے عرش سے یوں ہی، گرہ ویکھنی ہے کہ رب نے عرش سے یوں ہی، فلک شیر بھائی میرے ول ویکھنا ہے، رب نے عرش سے یوں ہی اتارا نہیں عباس، رب نے عرش سے یوں ہی اتارا نہیں عباس، تا حشر کسی بے غیرت سے ہارا نہیں۔ صحیح شعر سماعت کرو۔ تا حشر کسی بے غیرت سے ہارا نہیں عباس۔ یہ نہیں رائے صاحب، یہ نہیں کہ کربلا میں آیا نہیں عباس، یہ نہیں کہ کربلا میں آیا نہیں عباس، مگر کوئی بھی جنگ کا جوہر دکھایا نہیں عباس، مگر کوئی بھی جنگ کا جوہر دکھایا نہیں عباس۔ میں ان کو وفا کا لکھوں یا غیرت کا بادشاہ؟ میں ان کو وفا کا لکھوں یا غیرت کا بادشاہ؟ اپنے گھر بھی بن اجازت کبھی آیا نہیں عباس، اپنے گھر بھی بن اجازت کبھی آیا نہیں عباس۔ اس کو میں کپڑا لکھوں یا پگڑی حسین کی؟ اے قلمکاراں ہی نہ پڑھاں تاں کتھے پڑھاں؟ اس کو میں کپڑا لکھوں یا پگڑی حسین کی؟ اس کو میں کپڑا لکھوں یا پگڑی حسین کی، جو جھنڈا کربلا میں گرایا نہیں عباس۔ جو جھنڈا کربلا میں گرایا نہیں عباس۔ رانجھا صاحب میرے نوں ویکھنا ہے، ڈاکٹر نصر رانجھا صاحب، کہ اس کو میں کپڑا لکھوں یا پگڑی حسین کی، جو جھنڈا کربلا میں گرایا نہیں عباس۔ کوئی کتا اگر نہ کھائے تو اس کی اپنی وقار قسمت، کوئی کتا اگر نہ کھائے تو اس کی اپنی وقار قسمت، بن بازو کے کس کو لنگر کھلایا نہیں عباس۔ بن بازو کے کس کو لنگر کھلایا نہیں عباس۔ سائیں، وقت تھوڑا ہے، میں آخری غزل دے چند اشعار جے آکھے ہوئے تاں اگے کوئی سنا دے سمجھ۔ شامی صاحب، 1 منٹ واسطے، کہ محبت نال شعر سماعت فرمانا ہے جتنی دیر۔ صرف گزار اے سوچ کے بندیا زندگی چار دیوار، صرف گزار اے سوچ کے بندیا زندگی چار دیوار، فقط گزار اے سوچ کے بندیا زندگی چار دیوار، صدیاں بعد وی زندہ رہندن چنگیاں دے کردار۔ صدیاں بعد وی زندہ رہندن چنگیاں دے کردار۔ اے تمام میرے عظیم شعراء نوں پگڑیاں بنھائیاں گئیاں کہ پگڑی صرف کوئی 6 میٹر دا چٹا کپڑا نہیں، پگڑی صرف کوئی 6 میٹر دا چٹا کپڑا نہیں، سر نالوں وی قیمتی ہوندی ہے راٹھاں دی دستار۔ واہ، واہ، واہ۔ سر نالوں وی قیمتی ہوندی ہے راٹھاں دی دستار۔ جیہڑے قلمکار بیٹھے نے، میں انہاں دے واسطے شعر پیا آہنا کہ اگلے پہرے کہیں دی عزت لاہن والے اکثر، اگلے پہرے کہیں دی عزت لاہن والے اکثر، اپنے گھر چوں موڑنا ہوندا ہے پچھلے پہر ادھار۔ واہ، واہ، واہ۔ اپنے گھر چوں موڑنا ہوندا ہے۔ اگلے پہرے کہیں دی عزت لاہون والے اکثر۔ اپنے گھر چوں موڑنا ہوندا ہے پچھلے پہر ادھار۔ ہک زردار دی ہمسایاں دی بکھ دا منظر ویکھ۔ ہک زردار دے ہمسایاں دی بکھ دا منظر ویکھ کہ عید دے ڈینہوں وی درد بھرے ہن بالاں دے ڈسکار۔ کہ عید دے ڈینہوں وی درد بھرے ہن بالاں دے ڈسکار۔ رمضان بھائی، شعر سننا ہے کہ سجن دی دھی دا رشتہ دوستاں طے کر چھڈنا کلیاں۔ سجن دی دھی دا رشتہ دوستاں طے کر چھڈنا کلیاں۔ کدی وقار انج ہوندے آہن سجناں تے اعتبار۔